إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما وألحقنا بالصالحين. رب لا تذرني فردا وأنت خير الوارثين. کر غور تو اپنی اخیر یوتے نہ کر تمان جاگیر یوتے. کر غور تو اپنی اخیر یوتے نہ کر تمان جاگیر یوتے. چند دن دا بندے آپ پر آئے افسوس تیری تدبیر یوتے. چند دن دا بندے آپ پر آئے افسوس تیری تدبیر یوتے. اے دنیا مسافر خانہ چند روز دا ایتھے ٹھکانا اے دنیا مسافر خانہ چند روز دا ایتھے ٹھکانا بڑے بول نہ بول جاگیر یوتے افسوس تیری تدبیر یوتے. جد موت نے آن گرانا ہاتھ پھڑ کے کسے نہ اٹھانا. جد موت نے آن گرانا ہاتھ پھڑ کے کسے نہ اٹھانا. سب روڑ تیری تقدیر یوتے نہ گر تو مان جاگیر
کرن دل جان اتے نہ کر تو مان جاگیر اتے اینا کوٹھیاں بنگلیاں کاراں تے بڑا مان دینو جنہ یاراں تے اینا کوٹھیاں بنگلیاں کاراں تے بڑا مان دینو جنہ یاراں دے مٹی پاؤن تیری تصویر اتے نہ کر تو مان جاگیر اتے جد رب دی عدالت جانا ہے اوتھے نیک عمل کم آمنا ہے اوے جد رب دی عدالت جانا ہے اوتھے نیک عمل کم آمنا ہے کر عمل انمول زمین اتے نہ کر تو مان جاگیر اتے کر غور تو اپنی اخیر اتے نہ کر تو مان جاگیر اتے ہر قسم دی حمد و ثنا تعریفات و تسبیحات سب اللہ احکم الحاکمین اللہ رب رحمان دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا و امامنا فی الاخرہ میرے اور تواڈے پیرو پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے۔ دوستو بھائیو عزیز ساتھیو، دعا ہے اللہ ساڈا آنا مل بیٹھنا سننا سنانا اللہ اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے، اور اس بعد اللہ سانو عمل کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ بڑی خوش نصیبے دی بات ہے جنہ لوگاں نو اول وقت اندر اللہ رب العالمین دے گھر اندر آن دا موقع نصیب ہو جاندہ ہے۔ ایسے خوش نصیب لوگ کل قیامت دا دن ہوئے گا، اس دن بھی اللہ تعالیٰ ایسے لوگاں نو کامیابیاں عطا کرے گا۔ تو کوشش کریا کرو، ہمت کریا کرو، جمعے دے اول وقت اندر آن دی، اور اول وقت اندر آن دی بڑی فضیلت ہے۔ جڑے لوگ جمعے دے اول وقت اندر آن والے، اور انہاں لوگاں دے بارے اللہ رب العالمین نے قرآن و مجید اندر اعلان فرمایا، یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعہ، فرمایا ایمان والیو جدو توانو جمعے واسطے بلا لیا جائے، فسعوا الی ذکر اللہ، تے تسی اللہ رب العالمین دے ذکر ول دوڑ کر کے آ جاؤ۔ دنیا دا کاروبار بند کر دیو، لین دین تجارت جو کچھ بھی ہے فرمائے انہوں بند کر دیو، جدو رب ول بلاوا جائے، رب ول بلاوا جائے تے سانو اس اللہ دے بلاوے دے اتے سانو لبیک کہندے ہویا اللہ رب العالمین دے گھر اندر سانو حاضر ہونا چاہیے ہے۔ تو بڑے خوش نصیب نے وہ لوگ۔ میری دلی دعا ہے اللہ جتنے بھی اول وقت اندر آندے نے اللہ انہاں دا بھی آنا قبول فرما، اور جیڑے اول وقت دی اہمیت نو نہیں جان دے، وہ دی پابندی نہیں کر دے، اللہ انہاں نو بھی توفیق عطا فرما۔ تو اللہ رب العالمین نے قرآن و مجید اندر اعلان فرمایا وَسَابِقُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاءُ كَعَرْضِ السَّمَاءِ وَالْأَرْضِ أُعِدَّتْ لِلَّذِينَ آمَنُوا
बिल्लाहि व रुसुलिहि ज़ालिका फ़ज़्लुल्लाह युअतीहि मन यशा वल्लाहु ज़ुल फ़ज़्लिल अज़ीम। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया ईमान वालियो, अल्लाह रब्बुल आलमीन दी मग़फ़िरत वाल आ जाओ, अल्लाह रब्बुल आलमीन दी बख्शिश वाल आ जाओ, और उस मग़फ़िरत वाल आओ जिथे अल्लाह मुआफ़ करके अल्लाह जन्नतां दे दाखिले नसीब करेगा। ओ जन्नत फरमाया जिस जन्नत दी ज़मीन आसमानो ज़मीन दे बराबर होएगी, ये उन्हां लोगां वास्ते है। फरमाया उइद्दत लिल्लज़ीना आमनू बिल्लाहि व रुसुलिहि। अल्लाह रब्बुल आलमीन ने उस जन्नत नू तैयार कीता है ईमान वालियां वास्ते, जेड़े लोग ईमान ले करके आए, अल्लाह रब्बुल आलमीन दे उत्ते ईमान ले करके आए, अल्लाह ने उन्हां लोगां वास्ते इस जन्नत नू तैयार कीता है। अल्लाह उत्ते ईमान ले आए, ओदे रसूल उत्ते ईमान ले आए। फरमाया ज़ालिका फ़ज़्लुल्लाह युअतीहि मन यशा वल्लाहु ज़ुल फ़ज़्लिल अज़ीम। फरमाया अल्लाह दा फजल अल्लाह जिन्हों चाहे अल्लाह ओनू अपना फजल अदा कर दे, अल्लाह ओनू फजल अदा कर दे। इस वास्ते कायनात दे लोगो अल्लाह रब्बुल आलमीन दी ज़ात बेनियाज है। जेड़े लोग ओदा जिक्र करने वाले उन्हां लोगां दे बारे अंदर अल्लाह रब्बुल आलमीन ने कुरान मजीद अंदर ऐलान फरमाया इन्नमल मुमिनून अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाहु वजिलत कुलूबुहुम व इज़ा तुलियत अलैहिम आयातुहु ज़ादतहुम ईमाना व अला रब्बिहिम यतवक्कलून। फरमाया ओ लोग, ओ मोमिन लोग, जदू अल्लाह दा जिक्र किया जाता है उन्हां दे दिल डर जाते ने, उन्हां दे दिल बाग हो जाते ने, उन्हां दा ईमान बढ़ जाता है। जदू अल्लाह दे कुरान दियां आयतां उन्हां दे सामने तिलावत कीतियां जांदियां ने, अल्लाह दा कुरान पढ़िया जाता है, उन्हां दा ईमान बढ़ जाता है, उन्हां दे ईमान अंदर इजाफा हो जाता है। फरमाए यही लोग ने वाला रब्बिहिम यतवक्कलून। हालात पेशे नज़र कुछ दिनों वास्ते लाउड स्पीकर बंद है, तो ये नहीं समझना कि स्पीकर ख़राब है, बस हालात पेशे नज़र लाउड स्पीकर की ज़रा के पाबंदी है जिहदे उत्ते अमल करना ज़रूरी है। तो मैं दोस्तों की गुजारिश कराँगा, अंदरले स्पीकर चल रहे हैं अल्हम्दुलिल्लाह, और जुमे वास्ते तैयारी करो और जल्द जल्द मस्जिद के अंदर पहुँचो। अल्लाह रब्बुल आलमीन ने इन्हां लोगों के बारे ऐलान फरमाया जेड़े लोग अल्लाह रब्बुल आलमीन उत्ते ईमान रखने वाले, उस मालिक दे उत्ते ईमान रखने वाले उन्हां लोगों के बारे अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया डर जाओ। जेड़ा बंदा डर जाएगा ओदे दिल अंदर अल्लाह ईमान पैदा कर देगा, ओदे दिल दे अंदर अल्लाह खौफ पैदा कर देगा। इस वास्ते कायनात दे लोगों खौफ ले आया कर, कदे अल्लाह दे अज़ाबां नूं डर करके फिर अल्लाह दा डर अपने दिलां दे अंदर ले आया कर। अल्लाह दे अज़ाबां नूं पढ़ करके कदे कबर दे मंजर नूं सामने रख करके अल्लाह दा डर अपने दिलों के अंदर ले आया कर, कबर दे मंजर नूं सामने रखिया कर। डाडियां निरातां ओ हनेरियां भुल्ली ना तू मिट्टी दियां ढेरियां, डाडियां निरातां ओ हनेरियां, डाढियां निरातां ओ हनेरियां। जान तो प्यारे तेरा दुख किवें सहणगे,
گے جان تو پیارے تیرا دکھ کیویں سہن گے سن کے اعلان تیرا کئی ڈنگ پین گے نظراں تو جدوں ایتھوں پھیریاں ڈاڈھیاں نراتاں او ہنیریاں ڈاڈھیاں نراتاں او ہنیریاں اور یاد کر ویلا جدوں منجی اُتے جاویں گا پھر کدو مڑ کے تو وطنا تے آویں گا یاد کر ویلا جدوں منجی اُتے جاویں گا پھر کدو مڑ کے تو وطنا تے آویں گا اے سنجیاں حویلیاں نے تیریاں ڈاڈھیاں نراتاں او ہنیریاں ڈاڈھیاں نراتاں او ہنیریاں پڑھنا تو بندے اپنی اوقات نو یاد رکھ قبر دی اس پہلی رات نو قبر یڑکاں رکھے تیریاں ڈاڈھیاں نراتاں او ہنیریاں ڈاڈھیاں نراتاں او ہنیریاں اللہ رب العالمین دا ڈر اپنے دلاں دے اندر لیا کر کے اللہ دے عذاباں نو یاد کریا کر اللہ دی گرفت نو یاد کریا کر میں کوئی ایسا عمل تے نہیں کریا جس عمل دی بنا تے اللہ لوگاں دی گرفت کرے گا اللہ لوگاں نو آزمائے گا اس واسطے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کل امتی یدخلون الجنہ الا من ابا فرمایا میری ساری دی ساری امت اللہ دی جنت دے اندر جائے گی کل امتی یدخلون الجنہ فرمایا ساری دی ساری امت اللہ دی جنت دے اندر جائے گی مگر جنہیں جنت دے اندر جان تو انکار کر چھڑیا صحابہ کرام کہن لگے اللہ دے پیغمبر اللہ دی جنت اندر جان تو کیڑا بندہ اعراض کرے گا کیڑا بندہ انکار کرے گا اللہ دی جنت دے اندر جان تو کون اعراض کرے گا تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا قال من اتانی دخل الجنہ فرمایا جس بندے نے میں پیغمبر دی گل نو منیا میں پیغمبر دی اطاعت و فرما برداری کی تھی میرے اتے ایمان لے آیا میریاں گلاں نو منیا پھر اودے مطابق عمل کیتا ایسے لوگ ہون گے جڑے اللہ دی جنت دے اندر داخل ہو جان گے اللہ انہاں نو جنت عطا کرے گا ایدے تو پتہ چلیا او لوگ نے جڑے اللہ دی جنت دے اندر چلے جان گے فرمایا دوسرا گروہ ہوئے گا جن میں محمد دی اطاعت نہ کی تھی صلی اللہ علیہ وسلم میں پیغمبر دیاں گلاں نو نہ منیا جو میں شریعت لے کر کے آیا ہاں اس شریعت دے اوتے ایمان نہ لے آندا میں پیغمبر دی گل نو نہ منیا فرمایا گویا کہ انہاں لوگاں نے جنت دے اندر جان تو گریز کیتا جنت دے اندر جان تو انکار کیتا اللہ دی جنت دے اندر جان تو اعراض کیتا نہ کہنا دے لوگو میرے محبوب پیغمبر علیہ السلام دی بات نو منیا کر او دی اطاعت و فرما برداری دے اندر اپنی زندگی نو گزاریا کر جدوں اللہ اور او دے رسول دی گل نو منیا جائے گا اللہ دونے جہان دیاں اللہ کامیابیاں عطا کرن گے ایک حدیث مبارکہ دے اندر میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین دا اعلان ہے میں دو امن اکٹھے اور دو خوف اکٹھے اپنے بندیاں دے اوتے نازل نہیں کراں گا
یہ تو مراد یہ ہے جیڑا بندہ دنیا دے اندر اللہ دے کولو ڈردا رہا، دنیا اندر اللہ دا ڈر دے دل اندر آ گیا، ڈر ڈر کر کے زندگی گزاری ہے، اس مالک دا ڈر اپنے دلان دے اندر لے کر کے آیا، اللہ رب العالمین دا ڈر اپنے دلان دے اندر لے کر کے آیا، اس مالک دیاں گلاں نو مندا رہیا، او دے احکامات دے مطابق اپنی زندگی نو بسر کردا رہیا۔ فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ قیامت دے خوف کولوں اینو بچائے گا، ایسے بندے نو جس بندے نے دنیا دے اندر اللہ رب العالمین دے کولو ڈر ڈر کر کے زندگیاں نو گزاریا، اللہ دا ڈر اپنے دل اندر لے کر کے آیا۔ اللہ فرماندے نے جیڑا دنیا اندر ڈریا اسی اونوں آخرت دے ڈر تو بچاواں گے، آخرت دے خوف تو انہوں بچایا جائے گا، آخرت دے عذاباں دے کولوں بچایا جائے گا، آخرت دی گرمی دے کولوں بچایا جائے گا۔ اور جدوں سورج بالکل قریب آ جائے گا، جناب والا 1 میل دے فاصلے دے اتے آ جائے گا، اللہ فرماندے نے اسی انہاں لوگاں نو اس سورج دی تپش دے کولوں بچاواں گے جس دن پسینے دے اندر کئی لوگ شرابور ہون گے، اپنی پسینے اندر ڈبکیاں لگا رہے ہون گے، اپنے پسینے اندر غرق ہو رہے ہون گے، اس پسینے دے کولوں اللہ انہاں لوگوں نو بچائے گا۔ اور دوسرے نمبر دے فرمایا جڑے لوگ دنیا اندر بے خوف رہے، کدے اللہ دا ڈر دل اندر آیا ہی کوئی نہیں، اللہ دے ڈر نو لیاندا ہی کوئی نہیں، بے خوف ہو کر کے زندگی گزاری ہے، کوئی پرواہ نہیں، نمازاں پڑھ لیاں تا بھی ٹھیک ہے، نہ پڑھیاں تے تا بھی ٹھیک ہے، کوئی گل نہیں، کوئی پرواہ نہیں ہے۔ فرمایا ایسے لوگاں نو اللہ کل قیامت دے دن ڈرائے گا، کدے انہاں نو جہنم دے عذاباں دے کولوں ڈرایا جائے گا، کدے جناب والا قیامت دی گرمی دے کولوں ڈرایا جائے گا۔ اے او لوگ ہون گے جنہاں نے دنیا اندر اللہ رب العالمین دیاں گلاں نہیں سن منیاں، اس مالک کائنات دیاں گلاں نہیں سن منیاں، او دے اتے ایمان نہیں سن لے کر کے آئے، اللہ دے احکامات نو نہیں سی منیا، اوے او پوری کائنات دا بادشاہ اس مالک دیاں گلاں نو نہیں منیا، انہوں کدے مشکل کشا نہیں سی منیا، انہوں کدے حاجت روا نہیں سی منیا، میں دل اندر جو آیا اوہی گھر گزریا، کدے دل اندر اللہ دا خوف نہیں سی آیا، کیونکہ اللہ دے پوری کائنات دا مشکل کشا ہے، حاجت روا ہے، ایکو اللہ سارے آندہ مشکل کشا، قرآن کولوں پوچھ بندے آئے، ایکو اللہ سارے آندہ مشکل کشا، قرآن کولوں پوچھ بندے آئے، روزی سب نو کر داتا، روزی سب نو کر داتا، قرآن کولوں پوچھ بندے آئے، چڑیاں جنوراں بھی اللہ خود پالدا، کوئی بھی شریک نہیں اس دے کمال دا، چڑیاں جنوراں بھی اللہ خود پالدا، کوئی بھی شریک نہیں اس دے کمال دا، او روزی پتھراں چ دیندا اے پہنچا، او روزی پتھراں چ دیندا اے پہنچا، قرآن کولوں پوچھ بندیا، ہر جگہ سب نو رزق پہنچاندا اے، جے ہو جی کوئی کھاوے او ہو جی کھواندا اے، کم ایسا نہ کوئی کر سکدا، اوے کم ایسا نہ کوئی کر سکدا، قرآن کولوں پوچھ بندیا، چرندے تے برندے سب اس نے بنائے نے، اوے چرندے تے برندے سب اس نے بنائے نے، بچے آندے بچے رب انہاں نو عطائے نے، روزی ویلے نال کر داتا، روزی ویلے نال کر داتا، قرآن کولوں پوچھ بندیا، ہو کے انسان تے بھول وچ
پہ گیا ہو کے انسان تے بھول وچ پہ گیا چھڈ کے خدا نو تو مویا جو رہ گیا اوئے ہو کے انسان تو بھول وچ پہ گیا چھڈ کے خدا نو تو مویا جو رہ گیا پیدا کیتا جنہیں انہوں دتائی بھلا قرآن کولوں پوچھ بندیا ایگو اللہ سارے آندہ مشکل کشا قرآن کولوں پوچھ بندیا اس مالک دی عبادت کرنی ہے جیڑا پوری کائنات دا مالک ہے حاجت روا اکیلا مشکل کشا اکیلا بگڑیاں بنان والا اکیلا بیٹے دین والا اکیلا بیٹیاں دین والا اکیلا میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ دی رحمت نو دیکھو اس میرے رب العالمین دی شفقت نو دیکھو فرمایا کل قیامت دا دن ہوئے گا دو بندے ایسے ہون گے جنہاں نو اللہ رب العالمین دے فرشتے جہنم والے کر کے جا رہے ہون گے جہنم دا چلان ہو جائے گا اللہ رب العالمین فرمان گے میرے فرشتیو انہاں نو پکڑو تے جہنم اندر لے جاؤ اے ہن دونے بندے اللہ دی جہنم والے جا رہے ہیں ایک بندہ بڑی تیزی دے نال دوڑ کر کے جا رہا ہے اور دوسرا بندہ فرمایا بار بار پیچھے ویکھدا جا رہا ہے اللہ رب العالمین انہاں دا اے جلنا بار بار پیچھے دیکھنا اور دوسرے بندے دا بار بار پیچھے مڑنا اے دونوں جناب والا دیکھ رہے ہیں کہ بندے کی کر رہے ہیں اے جا رہے ہیں پھر اللہ رب العالمین نے فرمایا میرے فرشتیو انہاں دونے بندیاں نو واپس بلاؤ اللہ رب العالمین دی عدالت دے اندر فرمایا انہاں دونے بندیاں نو واپس لے آندا جائے گا اللہ رب العالمین دی عدالت دے اندر آ جان گے اللہ رب العالمین فرمان گے ہاں میرے بندیا تیز چلن والیا کیا تینوں جہنم دے ظالم تندور نہیں سن نظر آندے جہنم دے عذاب نہیں سن نظر آ رہے جہنم دیاں بڑیاں بڑیاں لاڈاں کیا تینوں نظر نہیں سن آ رہیاں اے کہے گا اللہ سونیا مینوں نظر تے سب کچھ آ رہا سی ایڈا خطرناک جہنم جتے لوگاں نو جلایا جا رہا ہے اللہ ایڈے خوفناک عذاب نے اللہ سارا کچھ نظر آ رہا سی اللہ فرمان کے پھر دوڑن دیاں کی وجہ لوگ تے جہنم دے اندر جان تو ڈر دے نے لوگاں دی تے آخری دم تک قیامت دے دن تک ہی خواہش ہوئے گی اللہ سانو جہنم دے کولوں بچا دے اللہ جہنم دے کولوں بچا دے اللہ جنت دے داخل نصیب کر دے اے کہے گا اے میرے اللہ دنیا دے اندر میں تیری ایک گل نہیں سی منی ایک بھی گل نہیں سی منی دنیا دے اندر میں بڑے بڑے گناہ کیتے بڑے بڑے ظلم کیتے لیکن انہاں ظلماں دے دوران انہاں زیادتیاں دے دوران اللہ میں کدے تیری گل نو نہیں سی منیا میں گیا دنیا اندر اللہ دیاں گلاں نو نہیں منیا چل میں آج ہی اللہ دی گل نو من لواں کوئی گل نہیں جہنم اندر جانا منظور ہے اللہ نے کہہ دیتا ہے اوے بندیا دنیا اندر نہیں سی منی آج ہی آخرت دے دن من لے میں من کر کے دوڑا لگا چھڑیاں میں اللہ تیرے حکم دی تعمیل کی تھی ہے اللہ تو کہیا اللہ میں من لیا میں جہنم وال دوڑا لگا چھڑیاں دوسرے بندے نو اللہ رب العالمین مخاطب کرن گے اللہ رب العالمین فرمان گے اوے بار بار پیچھے دیکھن والے تو کی دیکھ رہا سی بار بار پیچھے مڑ مڑ کر کے کی ویکھی جا رہا سی اے کہے گا میرے اللہ میں تے اس امید تے فوت ہویا سا میں تے اس امید تے فوت ہویا سا میں مراں گا اللہ مینوں جنت عطا کر دے گا اللہ مینوں جنت دے داخلے نصیب کرے گا اے میرے اللہ میں تے اس خواہش تے اس امید تے مریا ہاں میرے مرن تو بعد اللہ مینوں جنت عطا کرے گا دیکھنا اللہ رب العالمین دا ترس دیکھنا اللہ دا رحم دیکھنا کیسا اللہ رحم کر دینے اپنے بندیاں دے ہوتے اللہ فرمان کے جاؤ میرے بندے ہو جے دنیا اندر میریاں گلاں نہیں منیا آج ہی میریاں گلاں من لیاں تے جاؤ میرے فرشتے ہو انہاں دونے بندیاں نو جنت دا داخلہ دے دیو کیا بات ہے
دنیا اندر اللہ دیاں گلاں نوں نہیں منیا، فرمایا آخرت دے دن منیا ہے، آخرت دے دن ہی من لیا تے اللہ نے انہاں نوں معاف کر چھڑیا۔ اس واسطے کائنات دے لوگو گناہ ہو جائے، گناہ ہو جانا بہت بڑی بات نہیں ہے، لیکن بہترین خطا کارو ہے جیڑا خطا ہون دے بعد دسی اللہ دے کولوں معافی منگن والا، اس مالک دے نال اپنا رجوع کرن والا، اس مالک دے کولوں استغفار کرن والا۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ ایسا بندہ ہے جڑا اللہ دی ملاقات نو پسند کردا ہے، اللہ بھی دی ملاقات نو پسند کر دینا ہے۔ دنیا دے اندر عمل کیتی جا رہا ہے، یار میں مرنا ہے، مرن تو بعد میری اللہ دے نال ملاقات ہو جائے، میرا زندگی گزارن دا مقصد یہ ہے میری اللہ دے نال ملاقات ہو جائے، میرا دنیا دے اندر عبادت کرن دا مقصد یہ ہے میں مرا، میرے مرن دے بعد میری ملاقات اللہ دے نال ہو جائے۔ فرمائے دے دل دے اندر حسرت ہے میں اللہ دے نال ملنا ہے، فرمائے پھر اللہ دی عبادت کردا ہے، او یار میں اللہ نو ملنا ہے، اے پھر اللہ دی عبادت دے اندر اپنی زندگی نو لگا دیندا ہے، اللہ دی اطاعت و فرما برداری دے اندر اپنی زندگی نو گزاری جا رہا ہے۔ فرمایا جو ہی مرے گا انہوں خوشخبریاں دے دیتیاں جان گیاں، اے دنیا دے اندروں آن والی روح ہے، خوش قسمت روح ہے، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اعلان ہو جائے گا، اے پکارے ہو جان گے۔ فرمایا جس ویلے مرے گا مرن تو بعد اس بندے دی اللہ دے نال ملاقات کرا دیتی جائے گی، اور اے دے مقابلے اندر دوسرا بندہ جیڑا اللہ دی ملاقات نو پسند ہی نہیں کردا، اللہ دے ملنے نو پسند ہی نہیں کردا، ہے گناہگار ہے خطا گار، چپے چپے دیوتے گناہ کرن والا، قدم قدم دیوتے گناہ کرن والا۔ فرمائے بندہ ہن ڈردا ہے میں مراں گا، اللہ میری پکڑ کرے گا، میں مراں گا، اللہ مینوں عذاب دے گا، کتے قبر اندر جانا ہے، قبر اندر عذاب ملے گا، قبر تو باہر نکالیا جائے گا، میدان محشر اندر عذاب دیتے جان گے، جہنم دے اندر داخل کیتا جائے گا، اتھے بھی عذاب دیتے جان گے۔ تے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا بیسا بدبخت بندہ جیڑا اللہ دی ملاقات نو پسند نہیں کردا، حالانکہ اللہ نے موقع عطا کیتا ہے، اللہ نے ٹائم عطا کیتا ہے، اللہ نے زندگی عطا کیتی ہے، لیکن اللہ دی عبادت نہیں کردا، اس مالک دے سامنے نہیں جھکدا، اپنے گناہاں دا اعتراف نہیں کردا، اپنے گناہاں دے کولوں معافی نہیں منگدا۔ میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسے بندے نو اللہ بھی ملنا پسند نہیں کر رہے۔ فرمایا جیڑا بندہ رب نو ملنا پسند نہیں کردا، اللہ فرماندے نے اسی بھی انہوں ملنا پسند نہیں کرنے آ، اللہ بھی دے ملنے تو گریز کردا ہے، اللہ بھی ایسے بندے نو ہی نہیں ملے گا۔ اس واسطے کائنات دے لوگو زندگی گزارو اللہ دا ڈر اپنے دلاں دے اندر لیا کر کے، یار ایک دن مر جانا ہے، اللہ دی عدالت دے اندر بھی داخل ہونا ہے، اللہ دی عدالت دے اندر داخل کیتا جائے گا، اللہ رب العالمین دے سامنے لے آیا جائے گا۔ کیا کوئی میرا ایسا عمل ہے جیڑا مینو اللہ دے عذاباں دے کولوں بچائے گا؟ کیا کوئی میرا ایسا عمل ہے جیڑا عمل ہے اللہ دی پکڑ دے کولوں بچائے گا؟ دنیا اندر بڑے بڑے لوگ آئے نے، انہوں نے اللہ دے کولوں استغفار کیتے، اللہ نے انہوں نے معاف کر چھڑیا۔ دنیا اندر بڑے بڑے خطا کار آئے، اپنی خطاواں دا اعتراف کیتا، اور دنیا دے اندر بڑے بڑے آگڑ خاں بھی آئے، بڑے بڑے جاگیردار آئے، جنہوں نے ایک مرتبہ بھی اللہ دے کولو استغفار نہ کیتا۔ پچھلے جمعے اندر بھی میں بیان کیتا سی، عبداللہ بن جدان انہیں لوگاں نو بڑا کھلایا، بڑیاں لوگاں دیا مہمان نوازیاں کیتیاں۔ ایک دن اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کہنے لگی اللہ دے پیغمبر عبداللہ بن جدان دا کی بنے گا؟ اللہ دے پیغمبر بڑا لوگاں نو کھلایا، بڑا لوگاں دے نال احسان کیتا۔ آقا فرماندے نے عائشہ اے
ہمیشہ اس بندے نو اللہ معاف نہیں کرے گا. انہیں جتنیاں مرضی لوگاں دے نال خیر خواہیاں کیتیاں, بڑا لوگاں نو کھلایا, ایک ذرہ برابر بھی ہوتے کم نہیں آئے گا. اما جی کہنے لگیاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہو کس وجہ تو؟ آقا فرماندے نے اس بندے نے کدے اے نہیں سی کیا اللہ میرے کو گناہ ہو گئے, اللہ مینوں معاف کر دیں. اپنی زندگی اندر ایک مرتبہ بھی استغفر اللہ نہیں سی کیا, ایک مرتبہ بھی اللہ دے کولوں معافی دا سوال نہیں سی کیتا. فرمایا دنیا اندر جتنا مرضی صلہ رحمی کر لو, جتنا مرضی لوگوں نو کھلا لو, جننے مرضی صدقے کر لو, جدو تک عقیدہ توحید نہیں ہوئے گا اللہ رب العالمین مشکل کشا نہیں منیا جائے گا, انہوں حاجت روا نہیں منیا جائے گا. سارے دا سارا کچھ رائے گاہ ہے, جدو تک اس مالک نہ منیا جائے, او دے اتے ایمان نہ لے آیا جائے, سارے دا سارا کچھ بیکار ہے, ضائع ہے. جدو اللہ نو الہ من لیا, مشکل کشا من لیا, اور میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک وظیفہ دسیا ہے. فرمایا جیڑا بندہ سچے دل دے نال اے 3 مرتبہ پڑھ لے اللہ زندگی بھر دے گناہ ہی معاف کر دے گا. فرمایا میدان جہاد اندروں جہاد ہو رہا ہے, جہاد دے میدان اندروں ایک بندہ ڈر کر کے واپس مڑ جائے, او بہت بڑا گناہ ہے. فرمایا اگر او بندہ بھی یہ کلمات پڑھ لے اللہ اس بندے نے بھی معاف کر دے گا. 3 مرتبہ پڑھنے نے خلوص دل دے نال اللہ دے اتے یقین رکھ دے ہویا اپنے گناہاں نو اپنے دل دے اندر لے آؤ, اپنے گناہاں دا اقرار کرو, اے میرے مالکا میرے کو گناہ ہو گئے, اے میرے اللہ میرے گناہاں نو معاف فرما دے. میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ 3 مرتبہ اے کلمات پڑھدا ہے اللہ اتے سارے گناہاں نو معاف کر دین گے. کیڑے کلمات؟ فرمایا استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ. جیڑا بندہ 3 مرتبہ ایک کلمات پڑھدا ہے اللہ سارے گناہاں نوں معاف کر دیندا ہے. اتے ماڑا جہا گناہ ہو جائے لوگ آندے نے تینوں تے اللہ نے معاف ہی نہیں کرنا, تینوں تے اللہ نے جنت ہی نہیں دینی, تو گناہ گار ہے, تو خطا کار ہے, اللہ نے تینوں جنت نہیں دینی. اوے اسی جنت جہنم دے اے فیصلے اسی نہیں کر سکنے, ہاں وہ اللہ کر سکتا ہے فیصلے کنوں جنت دینی ہے, انہیں کنوں جہنم دینی ہے, کنوں انہیں جنت عطا کرنی ہے, کنوں انہیں عذاباں دا سامنا کرانا ہے. تو میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا بڑے تو بڑا بھی خطا کار ہوئے اے کلمات 3 مرتبہ پڑھ لے اللہ زندگی دے سارے گناہ ہی معاف کر دے گا. اتنی آفر اس مالک کائنات نے دیتی ہے, اے دے باوجود بھی اگر اسی رجوع نہ کریے اس مالک دے کولوں اسی استغفار نہ کریے پھر ساڑی اپنی قسمت دی بات ہے. تو اس واسطے بھائیو سانو اللہ دے اتے ایمان لینا چاہیے ہے, اس مالک دے کولوں دعا کرتے رہنا چاہیے. مالکا دنیا اندر ہاں انسان ہون دینا تے گناہ غلطیاں ہو جاندیاں نے, اللہ سانو صحیح معنی اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.